الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء وخاتم الأنبياء، سيد الأنبياء وخاتم الأنبياء وخاتم المعصومين، وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذ ابتلى إبراهيم ربه بكلمات فأتمهن قال إني جاعلك للناس إماما. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا رسول الله. عزیزانِ محترم، اج کل مسلمان، مسلمان نوں مسلمان نہیں مندا، مگر کافر ساریاں نوں مسلمان مندا ہے۔ آپ فرق نہیں سمجھے؟ مسلمان اک دوجے نوں مسلمان نہیں سمجھدے، مگر کافر ساریاں نوں مسلمان سمجھدا ہے، بھئی ایہہ سارے مسلمان نیں اور سارے اس قابل نیں بھئی ایہناں نوں کٹیا جائے۔ عزیزو، لوگ ایہہ کہندے نیں بھئی جیہڑے آ بریلوی نا، ایہہ شرک کردے۔ آپ فرماؤ بھئی، جس بندے دا دماغی توازن صحیح ہے اور تھوڑا جیہا شعور رکھدا ہے، جدوں اوہ پڑھدا ہے لا الہ الا اللہ، تے مڑ اس توں بعد اوہ کسے ہور نوں الہ کیویں من سکدا ہے؟ جے اوہ مڑ مندا ہے تے اوہنوں چٹھے دے چک لے جاؤ۔ چٹھے دے چک پتہ ہے کیوں نہیں جاندے؟ دماغ نہیں سی۔ توجہ ہے کہ جدوں اسی ایہہ من لیا ہے بھئی اوہدے توں سوا عبادت دے لائق ہور کوئی نہیں، اوہی مالک حقیقی اے، اوہی خالق حقیقی اے، اوہی فاعل حقیقی اے۔ ہور کوئی اوہدے ورگا نہیں، نہ اوہدا ہمسر اے، نہ اوہدا ساتھی اے۔ لم یلد ولم یولد اے، لا تأخذہ سنۃ ولا نوم۔ نہ اوہدے چ کمزوری اے، نہ اوہدے چ کمی اے، نہ اوہدا کوئی شریک اے۔ محمد رسول اللہ آپ دی ذات اور آپ دی قبر نوں وی سجدہ نہیں کرنا چاہیدا، صرف اللہ نوں کرنا چاہیدا اے۔ تے جے کوئی مڑ وی آکھے بئی نہیں سانوں تہاڈے تے شک اے، تے مڑ اوہنوں وی چٹھے تے چک لے جانا چاہیدا۔ بئی ایہدے دماغ دا تھوڑا جیہا رت کڈھاؤ، جیہڑا مسلماناں نوں آہندا پیا شرک کردے۔ سمجھ آئی اے کوئی نہ؟ عزیزو، اک بات یاد رکھنا، مولوی کدی مطمئن نہیں ہو سکدا۔ مولوی مولوی ہوندا اے، بھاویں جیہڑے فرقے دا وی ہووے۔ ہور اوہ اپنی گل توں نہیں جاندے ہوندے۔ انہاں دا کاروبار ہی تاں چلدا اے جے اوہ تہانوں آپس وچ لڑائی رکھن۔ اونج نہیں چلدا نا فیر۔ تو فقیرو، الحمدللہ اسی تے بھائی اللہ نوں منن والے آں، اک، اور ایہہ عقیدہ رکھنے آں، آمنت باللہ کما ہو باسمائہ و صفاتہ۔ بس۔ عقیدہ رکھنے آں، آمنت باللہ و ملائکتہ و کتبہ و رسلہ۔ آپ سمجھنا۔ عقیدہ رکھنے آں کہ جدوں وی منگو، اللہ کولوں منگو۔ ٹھیک ہے؟ عقیدہ رکھنے آں کہ کل من علیہا فان و یبقی وجہ ربک ذو الجلال والاکرام۔ ہر شے ختم ہو جائے گی، اک اوہدی ذات دائم اور باقی رہے۔ اور عقیدہ رکھنے آں کہ پتر صرف اللہ دے سکدا اے، اللہ والے دعا کر سکدے نیں۔ اور اگر کوئی جاہل آدمی کوئی جہالت بھری بات کرے تو اوہنوں سنیت نہ سمجھیا جائے۔ عقیدہ اوہ ہوندا اے جیہڑا عالم بیان کرے کہ ایہہ ساڈا عقیدہ اے، نہ کہ جہلاء دا طرز عمل۔ اگر کوئی بندہ آپ دیکھو کہ اوہ قبر نوں سجدہ کر رہیا اے تے آپ آکھو بھئی ایہہ سنی ہوندے ہی انج دے نیں، تو آپ بھائی صاحب زیادتی کر رہے ہو۔ اک تارڑ چور ہووے تے ایہدا مطلب نہیں بئی ساری قوم چوراں دی اے۔ اک بھٹی چور ہووے تے ایہدا مطلب نہیں ساری بھٹیاں دی قوم ہی چور اے۔ اک شاہ چور ہووے تے ایہدا ایہہ مطلب نہیں بئی سارے شاہ ہی چور۔ دوجیاں توں وی پچھ تے لو، ایہدے نال ہو یا ایہدے مخالف ہو۔ بچے، مسئلہ سمجھ آ گیا کہ نہ آ گیا بھائی؟ سنیے، اسی عقیدہ لیا اے قرآن، اور قرآن نے دسیا اے، قل ہو اللہ احد، اللہ الصمد، لم یلد ولم یولد۔ ایہہ گل اے جی۔ اور ایہدے تے کھڑیاں ہو گیا کرو۔ حضور دے تمام صحابہ دا ادب کریا کرو، اہل رسول نال محبت کریا کرو۔ کیونکہ اللہ فرمائے، قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربیٰ۔ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ تو بھائی، قرآن دی آیات نیں اور آیات نال جو عقیدہ ثابت ہووے، اوہنوں مننا چاہیدا اے۔ تو ساتھیو، ایہہ چند گزارشات سن جیہڑیاں کر دتیاں۔ ہن تقریر جھٹ کو کرنے آں تے فیر تسی اپنے اپنے راہ تے لگو۔ اگاں ہک گل ہور رہ گئی بھئی، ایہہ مرشد کی ہوندا اے؟ اے مومی تو مرشد کی ہوندا اے؟ تو سیانیو، کدی گوگل تے مرشد دا ترجمہ تے کرو آ۔ بھئی گوگل صاحب آئے، مرشد دا ترجمہ تے سانوں ٹرانسلیشن تے کر دیو، تہانوں آپے پتہ لگ جاندا سی۔ مرشد دا مطلب اے ٹیچر۔ کیا مطلب اے؟ ٹیچر۔ ایہہ روحانی استاد ہوندا اے جیہدے کولوں تساں دین سکھنا ہوندا اے۔ مطلب تسی کسے بندے نوں پسند کردے ہو کہ ایہدی پرسنالٹی اچھی اے، عالم اے، صاحب علم اے، صاحب شعور اے، تے میں ایہدے کولوں دین سکھاں گا۔ تسی اوہدے کول بہہ کے وعدہ کردے ہو کہ میں جویں تساں دین دسیا اوہدے مطابق چلاں گا، اور پھر اس نوں مکمل فالو کردے ہو، تے تسی مرید ہو۔ مرید مطلب سٹوڈنٹ۔ دوویں عربی زبان دے لفظ، مرید اور مرشد دونوں عربی زبان دے لفظ نیں، اور انگلش وچ ایہنوں کہندے نیں ٹیچر سٹوڈنٹ۔ تو جسٹ ایہہ ایسا رشتہ ہے محبت اور پیار والا۔ تو اگر استاد the personality اچھی ہووے تے اوہدے نال محبت وی ہووے، تے مڑ سکھن وچ ذرا آسانی رہندی، کیونکہ جیہدے نال پیار ہووے فیر اوہدیاں منن تے دل کردا اے۔ آ بندہ گھر وچ ہووے تے فیر مندا ساریاں انہاں دیاں نہیں رہندا۔ ہاں جی، پیار جو ہوندا اے، فیر ایہہ پیار اے وی منوا لیندا اے۔ جا۔ تو عزیزو، میں ایہہ عرض وی کر دتی، بھئی ساڈے جیہڑے مرید نیں، انہاں نوں کجھ نہ آکھیا کرو، بھئی ساڈے کولوں دین ہی لیندے نیں، ہور ساڈے کول کی لینا؟ نہ اسیں کدے انہاں کول ہاڑی ساؤنی منگی اے، بھئی سانوں ہاڑی ساؤنی دیو۔ نہ انہاں ساڈے کولوں کدی کجھ منگیا۔ میں آواں تے ایہہ لنگر دے چھڈدے نیں، میرے کول ایہہ آؤن تے میں انہاں نوں لنگر دے چھڈنا۔ بھاجی، اینی کوئی گل۔ اوہ کوئی وی پراہنا آ جائے تے تسی وی دے ہی چھڈدے۔ تے جے اسی کھا لویے دو انڈے تے تسی کیوں آہندے ہو پیراں نوں بڑیاں موجاں لگیاں؟ ہاں بھائی صاحب، ایہہ جیہڑا دین دی نوکری کرے نا جی، اوہنوں موجاں تے لگ ہی جاندیاں۔ آخر نوکر کنہاں دا اے؟ جیہڑا نوکر دین دا ہووے، اوہنوں موج نہ لگے، ایہہ ممکن نہیں ہے۔ ہاں، تو جی اگر آپ نوں ایہہ موجاں چاہیدیاں نیں تے اپنا کوئی منڈا اک دین پڑھا چھڈو، موجاں لگ جان گیاں۔ عزیزو، آئیے اور سمجھیے، موجاں ایویں نہیں لگدیاں، پہلاں اوکھیاں ہونا پوندا۔ ہاں جی، ایہہ جیہڑے دیسی مرغے ہن دیندے نیں نا سانوں، ایہہ اس دال دی برکت اے جیہڑی درس وچ اوہ کھاندے رہے آں، جیہدے تسی نیڑیوں وی نہیں لنگھ سکدے۔ Point to be noted, sir. اوہ پتلی دال جیہڑی تسی ویکھ کے تے تہانوں ہو سکدا اے وامٹنگ ہووے کہ بھئی ایہہ وامٹنگ، ایہہ کیویں کھاندے ہو؟ اسی سر اوہ کھاندے رہے آں تے فیر اوہدی برکت نال ایہہ مقام حاصل ہویا۔ بس ہن مرغے کھانے آں۔ اگر علم پڑھن لگیاں روویے تے میرے توں نہیں پڑھیندا، تے فیر بھاجی افسر نہیں لگیندا۔ افسری تاں ہی ہوندی اے جے پہلاں کجھ پای علم چو شمع باید گداخت، بے علم نتوان خدا را شناخت۔ ہن حافظ آباد جیہڑا اے، ایہدی آبادی لکھاں کروڑاں وچ، ایویں تو ڈی سی او تاں اکو ہی اے۔ ہن ایہہ بندہ بہہ کے رووے، بھئی توں اوہ کیوں بنایا نیں، اوہ وی بندہ ہی اے، سانوں کیوں نہیں نیں بنایا؟ تے بھاجی اس پڑھیا اے نا، تے اسی موبائل تے لگے رہے آں۔ اسی موبائل دی چنڈ ای نہیں چھڈی تے اوہ اگلا بہہ کے کتاباں پڑھدا رہیا، پڑھ کے اپنا اے سی ڈی سی لگ گیا تے ہن ضلع اوہدے ہیٹھ اے تے اوہ ضلع دے اتے۔ تے جے تہانوں مڑ وی شوق اے تے تسی وی پڑھ کے مڑ لگ جاؤ یا اپنے کسے منڈے نوں بنوا لو۔ مگر ایہہ نہ آکھو بھائی نوں بڑیاں موجاں نیں، لیکن ایہہ پتہ اے تہانوں کتنیاں راتاں جاگدا رہیا؟ سر سمجھ آئی کہ نہ آئی؟ آؤ سنو، اللہ فرماندا اے، پہلے چیکنگ جی۔ میں اللہ دا قرآن پڑھنا، آپ سمجھ لینا۔ میرے عزیز ساتھیو، میرے اللہ قرآن وچ فرماندے نیں، وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ کلمات۔ میں اپنے ابراہیم نوں کجھ چیزاں توں آزمایا ہے۔ ہن اوہدا نبی ویکھ لو۔ تے نبی اپنے نوں اللہ فرماندا ہے، میں اینوں آزمایا ہے۔ وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ، قَالَ إِنِّي جَاعِلُكَ لِلنَّاسِ إِمَامًا۔ توجہ ہے جی؟ اے پیارے دوستو، اللہ فرماندا ہے، میں اپنے پیارے ابراہیم نوں آزمایا۔ آزمایا۔ میں، جانے من، جدوں پہلے دن مدرسے گیا نا، تے ایہہ جیہڑے پیراں دے منڈے ہوندے نیں، تھوڑے جیہے، ہاں، ایہہ لفظ ٹھیک ہے، وگڑے نہیں آہندا، ہلوڈے ہوندے نیں، ایہہ ٹھیک۔ میں اوتھے گیا تے اوہ دال انہاں میرے اگے پہلے دیہاڑے رکھی تے میں اک برکی لائی تے میں آکھیا، "کھانی کیویں؟" انہاں آکھیا، "جی، جے ایتھوں پاس ہوئے تے تاں ہی رہنا جے۔" اوہ منڈیاں استاداں نوں دسیا بھئی جیہڑے نویں شاہ ہوری داخل ہوئے نیں، اوہ آہندے نیں، "با دال کیویں کھانی؟" اوہ سرگی ویلے استاد اٹھے تے میں وی اٹھیا۔ مینوں آہندے نیں، "پتر، جے کجھ عرصہ دال کھا گیا نا، فیر ساری عمر مرغے کھاندا رہے۔" پیپر تاں ہوندا ہے بھائی صاحب۔ میں سائیکل تے بہہ کے مدرسے جاندا ساں، سائیکل تے بیٹھ کے۔ میرے کول سائیکل سی، اوہدے تے بہنا اور مدرسے جانا۔ تھوڑا جیہا عرصہ گیا، کاش زیادہ جاندا۔ مطلب میں تھوڑا جیہا عرصہ سائیکل تے گیا، فیر میں اوتھے رہن لگ پیا مدرسے۔ تو ہن مینوں لگدا ہے کہ جنی واری میں سائیکل تے بہہ کے جاندا رہیا، اونی واری میں جہاز تے بہہ کے جانا ہے۔ ہر مہینے ہن میں جہاز تے بہنا۔ میرا شیڈول بنیا کہ ہر مہینے جہاز تے بہنا اک وار۔ تو بھائیا، فیر سائیکل تے بہنا پیندا ہے نا دین واسطے۔ فیر جہاز لبھدا ہے کہ جاندیاں تے نہیں نا بہہ جائیدا۔ میں اک مدرسے چ پڑھدا ساں، ایہدے مدرسے کئی پڑھنے پوندے نیں، پھرنے پوندے نیں۔ اوتھے روٹی پکدی کوئی نہیں، گھراں چوں آندی ہے۔ کسے گھروں دال، کسے گھروں سبزی، اوہ وی کھاندے رہے۔ مسیتے بیٹھے آں، اوہ وی کھاندے رہے۔ تے فیر آ کوئی آیت سدھی پڑھنا آئی ہے۔ آ جیہڑی کجھ اج صحیح نہیں، مطلب اسی آہندے پرفیکٹ پڑھنے آں، پر آ جیہڑی کجھ سدھی پڑھ لئی دی اے، اوتھوں سکھی۔ مینوں بڑا یاد ہے، اک آیت میں تلفظ ٹھیک نہ کراں تے استاداں کول پینسل سی، انہاں آکھیا، "منہ کھول۔" تے انہاں پینسل اتے دھری جے، انہاں آکھیا، "اینج نیویاں رکھ۔" گل دی سمجھ؟ او بھائی صاحب، دسنا ایہہ چاہنا بھئی جڈا وڈا عہدہ لینا ہووے نا جی، اونی کو آزمائش مالک لیندے نیں۔ وڈا لینا ہووے تے فیر وڈی ہوندی ہے۔ اسی نکے جوگے آہے، نکی دتی آزمائش، اللہ پاک عہدہ وڈا دے دتا۔ تو اب آپ رمز سمجھو، ابراہیم پاک نوں اللہ فرماندے نیں، میں آزمایا۔ وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ۔ اور ایہہ نہیں بھئی انہاں نوں آزمایا تے تسی چھڈے جاؤ گے، نہیں۔ اللہ فرماندے نیں، وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ۔ پیسے پھینکو نہ، ایتھے رکھ دیو، جنہاں دینے، پھینکو نہ، ایتھے رکھ دیو۔ یا صرف بیٹھ کے سن لو، اللہ برکت دے گا۔ میرے بچہ، مسئلہ سمجھیے۔ اللہ فرماندے نیں، میں ابراہیم نوں آزمایا۔ ساری قوم بت پرستی کردی آہی، میرا کلا ابراہیم آ، اللہ فرمایا، اے میرے پیارے نبی، حق بول، اپنی زبان کھول۔ توجہ ہے حضرات؟ ہن سارا پنڈ جیہڑا ہے، ساری قوم او گمراہ، بتاں دی پوجا کرنی، آپے او بنانے تے آپے ہی انہاں توں منتاں مننیاں تے آپے ہی انہاں نوں ہر شے۔ بھائی، کم از کم آپ کجھ اتنا کو عقل دا استعمال وی کریا کرو، بھئی جیہڑی شے اساں آپ بنائی ہے، او سن مڑ کیویں اوندے توں منتاں تسی مندے ہو؟ مینوں تے تہاڈی ایہہ سمجھ ہی نہیں۔ اک شے جو بنائی تساں آپ ہے۔ میں کسے ہوری نہیں آہندا، ایویں غصہ کرن گے۔ میں آہنا با فار ایگزامپل با سنی جی نوں تے جھنڈا چلا، سنی لے۔ تے اوہدے ہیٹھ دیوے بالسن دے، تے مڑ اوتھے بہہ کے آکھسن بھئی سن پتر دئیں۔ او خدا دیو بندیو، تساں جو آپ لایا ہے۔ اینا تے عقل چا کرو یار، بھئی ایہہ اساں بنایا ہے، ایہہ سن کی دینا ہے؟ میری گل دی سمجھ آئی کہ نہ آئی؟ ایسا نہ کریا کرو بابا، ایسا نہ کریا کرو۔ ایہہ گمراہی ہے، ایہہ غلط ہے۔ بندے نوں صرف رب کولوں منگنا چاہیدا ہے، اللہ والیاں کولوں دعا کرانی چاہیدی ہے، نیک اور صالحین کولوں دعا کرانی چاہیدی ہے، انہاں دی صحبت وچ بہنا چاہیدا ہے، موتی حاصل ہوندے نیں۔ اچھا، میں صالحین شمار نہیں ہوندا، عام جیہا بندہ، پر میرے کول وی بیٹھے ہو تے کوئی گل تے لبھ ہی نہیں گئی تہانوں۔ تو کسے چنگے کول بیٹھو گے تو اچھی بات لبھے گی۔ اللہ والیاں کول بیٹھیا کرو، فتنہ فساد کرن والیاں کول نہ بیٹھیا کرو، صوفیاء کول بیٹھیا کرو۔ ہاں، ملاں کی اذاں اور ہے، مجاہد کی اذاں۔ او اقبال آکھیا نا، دینِ کافر فکر و تدبیر و جہاد، دینِ ملاں فی سبیل اللہ فساد۔ شروع ہی جو لڑائی توں کرنی۔ او وی نہیں سہی، او وی نہیں سہی، او فلانا وی لے گیا، او وی خراب ہے، او وی خراب ہے۔ بھائی صاحب، خرابی دی نشاندہی کرنا ہور اے تے خراباں نوں صحیح کرنا اے ہور اے۔ اب بات سمجھیے، اللہ فرمائے، ابراہیم، تیری آزمائش ہے۔ تے انہاں ایہہ نہیں آکھیا، یا اللہ، میں کلا تے سارے گرو گھنٹہ آلے اک پاسے۔ میں آکھیا، یا اللہ، میں تیری توحید دا پیغام دیاں گا۔ انہاں چاچے آکھیا انہاں دے، واہ بت لے جا تے بازار وچ ویچ آ۔ حضرت ابراہیم، انہاں بت لے لیا تے اوندی دھونی توں رسی پا کے بازار وچ کھچی جا۔ بندیاں ویکھیا، با ساڈے خدا نال ایہہ کی پیا کردا ہے؟ او بھجے، انہاں دے چاچے نے دسیا، با تیرا بھتیجا جیہڑا ہے، ایہہ کی پیا کردا ای؟ او بت ساڈے نوں دھریکی ودا ہے۔ انہاں بلایا، آزر نے، پتر ایہہ ابراہیم، ایہہ کی پیا کرنا ایں؟ ساڈے خدا نیں۔ تے ابراہیم علیہ السلام نے فرمایا، با آپے توں بنایا ہے تے مڑ ایہہ خدا کیویں ہو سکدا ہے؟ خدا اوہ اے جیں سن بنایا ہے۔ جن اساں بنایا ہے، اوہ ساڈا خدا کیویں ہو سکدا ہے؟ عزیزانِ من، اللہ دا قرآن گواہی دیندا ہے، اذ قال ابراہیم لأبیہ آزر، اذ قال ابراہیم لأبیہ آزر أتتخذ أصناما آلهة، إني أراك وقومك في ضلال مبين۔ حضرت ابراہیم فرمایا، چاچا، اذ قال ابراہیم لأبیہ آزر أتتخذ أصناما آلهة، تم نے بتوں کو اپنا خدا بنا رکھا ہے۔ إني أراك وقومك في ضلال مبين، تو بھی اور تیرے چاہنے والے، ماننے والے سب کو میں گمراہی میں دیکھتا ہوں۔ عزیزانِ من، ایڈا سوکھا نہیں ہوندا کلمہ حق بولنا۔ ڈر آوندا ہے بندیاں نوں۔ الحق مر، حق کڑوا ہوندا ہے تے بولن اوکھا ہوندا ہے، ہر کوئی بھاجی نہیں بول سکدا۔ ہر کوئی نہیں بول سکدا۔ حق بولن واسطے جرأت درکار ہوندی ہے۔ اقبال فرماندے نیں، اگر اندر اللہ دی ذات دا عشق آ جائے، دین دی محبت آ جائے، نبی دا پیار آ جائے، بے خطر کود پڑا آتشِ نمرود میں عشق، عقل ہے محوِ تماشائے لبِ بام ابھی۔ عقل دا کم ہے سوچنا، اوہ سوچے، عشق سوچدا نہیں۔ اقبال دی ایہہ تحقیق ہے، فلسفہ اقبال ہے کہ اگر عقل نہ سوچے تے کچی ہے، عقل نہ سوچے تے عقل کچی ہے، عشق سوچے تے کچا ہے۔ پختہ ہوتی ہے اگر مصلحت اندیش ہو عقل، عشق ہو مصلحت اندیش تو ہے خام ابھی۔ اب آپ مسئلہ سمجھیں۔ اللہ فرمائے، ابراہیم، تھوڑی ہور گل ودھا، تھوڑی ہور شدت کر۔ تو ابراہیم علیہ السلام جس امت دی طرف مبعوث ہن، اوہ انہاں دا اک میلہ لگدا سی۔ یاد رکھو، میلے مسلماناں وچ کوئی میلہ مسلماناں دا نہیں۔ ایہہ بندیاں انجے ایویں بس بنا لیا، کوئی میلہ نہیں، سب ہندوانہ تہذیب و ثقافت دے اثرات ہے۔ توجہ کہ نہیں؟ اور جیہڑیاں بیبیاں میلے تے جاندیاں، سنگاں تے، انہاں بیبیاں دی کیا بات ہے؟ ارے بھائی صاحب، آپ دین دا مزاج نہیں سمجھے؟ آپ دین دا مزاج نہیں سمجھے؟ دین عورت نوں اذان پڑھن دا حکم نہیں دیندا۔ کیوں؟ جبکہ اذان دا بڑا ثواب ہے، تو عورت کیوں اذان نہ پڑھے؟ کیونکہ عورت دی آواز دا پردہ ہے۔ صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین نے عورتاں دا مسجد داخلہ بند کر دتا سی کہ مسجد وچ مت آؤ۔ میرے نبی پاک سرکار دے صحابہ نے خواتین دا داخلہ مساجد وچ بند کیتا، کیونکہ اوہ دین دے مزاج نوں جاندے آئے۔ صحابہ کرام رضوان اللہ علیہم۔ حضور مسجد تشریف لائے، حضور مسجد تشریف لائے تو مسجد چادراں تنیاں سن۔ بخاری اٹھائی، رمضان سی، تو آپ نے فرمایا بھئی ایہہ کی چیز ہے، چادراں کس طرح؟ یا رسول اللہ، آپ دیاں بیویاں نے چادراں تانیاں نیں، کل اعتکاف شروع ہو رہیا اے تو انہاں اعتکاف بیٹھنا تہاڈے نال، کیونکہ حضور ہر سال اعتکاف بیٹھدے سن۔ حضور نے فرمایا، انہاں ساریاں بیویاں میریاں دے خیمے جیہڑے نا، ایہہ مسجد چوں اکھاڑ دیو۔ اور گھر چلے گئے۔ اور اس سال حضور نے وی اعتکاف نہ کیتا۔ ایہہ اوہ مسیت ہے جتھے جبریل آؤندے نیں۔ ایہہ اوہ مسجد ہے جتھے جبریل آؤندے نیں۔ ایہہ اوہ مسجد ہے جتھے امام محمد رسول اللہ نیں تے مقتدی ابوبکر تے علی تے عمر تے عثمان نیں۔ اس مسجد وچ رسول اللہ نے عورتاں نہیں بہن دتا۔ عورتاں وی عام نہیں، حضور دیاں بیویاں نیں تے نال حضور دے بہناں نیں۔ فرمایا نہیں، گھر چلیاں جاؤ۔ مگر بھائی یاد رکھو، میرے نال اس گل توں پیر وی ناراض ہوندے نیں، پر توں بیبیاں نال نہ آیا کرو، کیونکہ بیبیاں توں بغیر نہ پیراں دا کم چلدا ہے تے نہ مولویاں دا چلدا ہے۔ ایہہ حضور سمجھ آئی ہے؟ ایہہ آؤندیاں جاندیاں رہن تے رونق رہندی ہے۔ ہاں جی، ہے کہ نا؟ اب آپ کو بات بری لگے گی کہ یہ کیا بولتے ہو؟ توجہ ہے حضرات؟ اللہ آپ کو برکت عطا فرمائے۔ چنگی گل ہے میاں، چنگی گل ہے۔ اللہ تعالیٰ راضی ہوسی اور برکت ہوسی۔ اللہ دا قرآن فرماندا ہے، وقرن فی بیوتکن، عورتاں اپنے گھر دے اندر رہن۔ اللہ فرماندا ہے، واذکرن ما یتلیٰ فی بیوتکن من آیات اللہ والحکمۃ ان ان اللہ کان لطیفا خبیرا۔ واذکرن ما یتلی فی بیوتکن من آیات اللہ والحکمۃ۔ گھر اچ رہ کے عورت قرآن پڑھے۔ عورت ویہڑے نالوں اندر آلے کمرے اچ نماز پڑھے تے زیادہ ثواب۔ عورت ہے ہی او جیہڑی ڈھانپی جائے، جیہڑی پردے آلی ہووے۔ سیانے آہندے نیں، بس ترے شئیاں کجیاں چنگیاں ہوندیاں نیں، اک کھانا، اک پیسہ تے اک عورت۔ نہ پیسہ شو کرنا چاہیدا اے، لیکن ساڈیاں بندیاں نوں عادت اے، اندر بھاویں کچا ہووے، بوہے توں باہر ٹائل ضرور لیندے نیں، بندیاں نوں پتہ لگے ڈھیر وسدا اے۔ ایہہ نفسیات اے نا بندے دی، سائیکی۔ اسی ذرا بناوٹ نوں پسند کرنے آں اور ظاہر کرنا زیادہ پسند کرنے آں، بھئی ساڈی ہر چیز ظاہر ہووے۔ اللہ۔ عزیزو، میرے اعلیٰ حضرت امام اہل سنت امام احمد رضا خان فاضل بریلوی نے اک پورا رسالہ اس مسئلے تے لکھیا، جمل النور فی نہی النساء عن القبور، کہ عورتاں مزارات تے نہ جایا کرن۔ اوئے گھر رکھن والیاں چیزاں نیں، او بھائیا، ایہہ گھر رکھن والیاں چیزاں نیں۔ میرے آقا سرکار دی بارگاہ وچ، میرے کملی والے آقا سرکار دی بارگاہ وچ، اللہ اکبر۔ میں قربان جاواں، اک صحابی آئے تے او نابینا سن، اکھاں توں دسدا کوئی نہیں سی۔ تے ماں جی کول بیٹھے آ، انہاں پردہ نہ کیتا۔ جدوں ٹر گئے تے حضور فرمایا، توں پردہ کیوں نہیں کیتا؟ سرکار، او نابینا نیں۔ فرمایا، او نابینا اے، توں تے نہیں؟ اے پیارے دوستو، تو حضرت ابراہیم علیہ السلام نے، او میلے تے گئے، میلے توں گل ادھر نکل گئی۔ انہاں حضرت ابراہیم نوں وی آکھیا بھئی توں نہیں میلے تے جانا؟ انہاں فرمایا، نہیں، میری کوئی صحت نہیں صحیح رہندی تے میں نہیں جانا۔ او جدوں ٹر گئے تے ابراہیم علیہ السلام نے کلہاڑا پھد لیا۔ انہاں جتنے بت دھرے آ، انہاں ساریاں دیاں دھوناں چ اک اک دھری۔ چور کر دتے۔ جیہڑا ساریاں توں وڈا گرو گھنٹال آ، کہاڑا اوہدے موڈھے تے رکھیا۔ او جدوں قوم واپس آئی تے انہاں آکھیا، بس ساڈیاں خداواں نال کی ہویا؟ ما فعلت ھذہ بآلھتنا، او کون ہووے جیں ساڈیاں خداواں دی ایہہ حالت کیتی اے؟ اس ویلے اک وچوں بولیا تے اس آکھیا، ابراہیم انہاں نہیں پسند کردا، او ہونا اے، اج گیا وی کوئی نہیں سی۔ انہاں لے آندا حضرت ابراہیم، آہ کی ہویا پیا؟ انہاں فرمایا، ایہہ انہاں اتے کلہاڑا چلیا۔ تے او جیندے موڈھے تے جے، ایسے کیتا جے۔ کوئی سمجھان دا انداز سی نا۔ فیر انہاں آکھیا، آہ جیہڑے دے موڈھے تے کہاڑا اے، اوہنے ہی کیتا ہونا اے۔ فیر ایہہ جے رمز آہندے نیں، ابراہیم، تینوں پتہ تے ہے، او ہل وی نہیں سکدے۔ بھئی سمجھ آئی کہ نہ آئی؟ تینوں پتہ تے او ہل وی نہیں سکدے، او ایہدی دھون کیویں لاہ سکدے؟ تے آپ فرماندے نیں، ایہی تے میں تہانوں سمجھا سکنا۔ سمجھانا چاہنا، جیہڑا آپ ہل جل وی نہیں سکدا، او تہاڈا خدا کیویں ہو سکدا اے؟ جاہلو، تہاڈا خدا نہیں ہو سکدا۔ اللہ اکبر کبیرا۔ مگر بھائی صاحب، جدوں عقل اتے پٹی بجھ جائے اور ہدایت نہ ملنی ہووے تے فیر بندے ایسے دلائل سمجھ کے وی سمجھ نہیں لیندے۔ میرے عزیزو، بادشاہ اگے شکایت ٹر گئی بھئی ساڈی توہین مذہب ہوئی اے۔ ساڈے مذہب دی توہین کیتی اے ابراہیم نے، ساڈے خداواں نوں چکنا چور کر دتا اے۔ انہاں پھڑ کے حضرت ابراہیم نوں نمرود دے دربار وچ پیش کیتا، جیہڑا اپنے آپ نوں خدا کہندا سی۔ تو حضرت ابراہیم نے فرمایا، توں اپنے آپ نوں خدا آہنا ایں؟ جھوٹا ایں توں۔ ان اللہ یأتی بالشمس من المشرق فأت بہا من المغرب۔ میرا اللہ او اے جیہڑا سورج نوں مشرق توں طلوع کردا اے۔ توں رب ایں تے ایدوں چاڑھ۔ اور اگر ایہہ نہیں کر سکدا، ربی الذی یحیی و یمیت، میرا رب مردیاں نوں زندہ کر سکدا اے، او دوبارہ پیدا کر سکدا اے، توں کوئی شے بنا کے وکھا۔ توجہ ہے کہ نہ؟ فبہت الذی کفر۔ نمرود، انہاں دے دند بہہ گئے۔ آوے جاوے کوئی نہ۔ اس آکھیا ایہدی سزا ہے، میں موت دی سزا دینی ہے، تسی اگ بالو۔ بیبیاں مڑ منتاں منن لگ پئیاں۔ جی ہاں۔ انہاں آکھیا، ساڈا آہ کم ہو جائے تے اسی اتنے من بالن پاواں دیاں، اتنے۔ اوہ جوں بالن اکٹھا ہون لگا، جوں اکٹھا ہون لگا، سر اوہ جی میلاں وچ اگ بل گئی۔ جدوں اگ میلاں وچ بل گئی، اکٹھی ہو گئی اور اس اپنا پوری طرح جوش پکڑ لیا، تے فیر انہاں نوں سمجھ نہ آوے بئی ہن اسی ابراہیم علیہ السلام نوں اگ سٹنا کیویں؟ فیر انہاں نے اس دور دی، تسی کہہ لو، منجنیق یا توپ ٹائپ اک چیز سی، اوہدے وچ شیطان دے مشورے نال انہاں بنا کے حضرت ابراہیم نوں اوہدے وچ رکھیا۔ تے جدوں اگ سٹن لگے تے فرشتیاں عرض کیتی، یا اللہ، ایہہ تیرا خلیل ہے، تے ہن ایہہ اگ وچ پیا جاندا ہے مالکا۔ تے اللہ فرمایا، تسی گل کر لو۔ فرشتیاں دا سردار آیا تے عرض کیتی، سوہنیا، جے آکھیں تے ایہہ جیہڑا اگ اے ساری چا کے تے پانی سٹ دیاں سمندر وچ۔ حضرت ابراہیم فرمایا، میرے رب نوں پتہ ہے کہ نہیں؟ ابراہیم، اللہ نوں پتہ ہے؟ فرمایا، جیویں اوہ راضی ہے، میں اونج راضی ہاں، میں ایہہ نہیں آکھنا انج نہ کریں۔ ایویں تے نہیں نا فیر پیپراں توں پاس ہوئی دا۔ فرمایا، جیویں رب چاہندا ہے، میں اونج چاہنا۔ عزیزانِ من، میرے اللہ فرمایا، یا نار کونی۔ واہ میرے ربا، جیہڑے تیری ذات تے توکل کرن، انہاں دی کنڈ کیویں لگ سکدی؟ اللہ فرمایا، یا نار کونی بردا وسلاما علی ابراہیم۔ اے اگے خبردار، ایہہ توحید پرست ابراہیم ہے، موحد ہے، مینوں منن والا ہے، خبردار ایہدے نیڑے نہ جائیں۔ تے مجال ہے اگ دی کہ فیر ابراہیم علیہ السلام دے نزدیک جائے؟ عزیزانِ من، جدوں میں جگہ جگہ تے ویہنا نا کہ بندے جھنڈے لا کے تے سڑکاں تے، تے اوتھے آپے بغیر کسے بزرگ دی وجہ توں مزاراں بنائی جاندے نیں، تے انہاں نوں منی جاندے نیں، تے اوتھے سجدے کیتی جاندے نیں، تے بیبیاں اوتھے بھجیاں جاندیاں نیں، تو مینوں اقبال دا اک شعر یاد آ۔ کوئی میں ویہنا کسے قبر تے جا کے گھڑولی چاڑھ آؤندے نیں، لت چاڑھ آؤندے نیں، اکھ چاڑھ آؤندے نیں، جیندا ہتھ ڈنگا ہووے اوہ ہتھ چاڑھ آؤندا ہے، میرا ہتھ ٹھیک ہو جائے۔ او بھائیا چھڈ دیو، اے تہاڈے کسے پیارے دا ناں جے، چھڈ دیو۔ اس ویلے مینوں اقبال دا شعر یاد آؤندا ہے، کیہڑا؟ یہ دور اپنے براہیم کی تلاش میں ہے، صنم کدہ ہے جہاں لا الہ۔ یہ دور اپنے براہیم کی تلاش میں ہے۔ کوئی ڈاڈھی آواز مضبوط ہووے جیہڑی اس قوم نوں سمجھائے، ساڈی تے سندے ہی۔ یہ دور اپنے براہیم کی تلاش میں ہے، صنم کدہ ہے جہاں لا الہ الا اللہ۔ خودی کا ہے سرِ نہاں لا الہ الا اللہ۔ خودی ہے تیغِ فساں لا الہ۔ اور سنیے، اقبال فرماندے نیں، گرچہ بت ہیں جماعت کی آستینوں میں۔ اے اج کل نا مولوی آہندے نیں، اسی بندہ ٹھیک کر چھڈیا، اگے بڑا خراب سی۔ میں کہیا، کی کیتے؟ آہندا، اگے ہتھ بنھ کے نماز پڑھدا، میں چھڈا لیا۔ میں کہیا، جی ٹھیک اے مولوی صاحب، بڑا کارنامہ کیتا جی، تسی تے 20 مکا چھڑی۔ اے بھلے لوکو، کارنامہ ایہہ وے، مزہ تو تب ہے کہ گرتوں کو تھام لے ساقی۔ مولوی جی، سواد ایہہ سی کسے کافر نوں مسلمان کریدا۔ مزہ ایہہ سی کسے چور نوں توبہ کروائی دی۔ مزہ ایہہ سی کسے ڈاکو نوں راہ تے لیاوی دا۔ مزہ ایہہ سی لوکاں نماز تے لائی دا۔ اج کل مولوی کردے نیں فرقیاں دی تبلیغ، دین دی تبلیغ نہیں ہو رہی، تبلیغ ہو رہی اے فرقیاں دی۔ دوجے فرقے چوں بندے چھک کے میرے فرقے وچ لیاؤ تے او ویڈیو بنا کے چاڑھ دین، بس ایس بندے نے اوس فرقے چوں ایدے لیاندا اے تے او سویرے دو ایدوں چھک کے اودے لے جاندے نیں۔ ایہہ زرداری تے نواز شریف بنے۔ بس ایم پی اے ایدے تروڑ لیا تے او آہندا میں ادھرلا تہاڈا ایدے تروڑ لیا۔ دین نال، دین نوں ایہناں لوکاں کی بنا لیا۔ ہاں، ہاں، اچھا بھائی، ساڈا کم اے جتنا ہو سکے دسدیاں رہنا با۔ اللہ فرماندا جے، واعتصموا بحبل اللہ جمیعا ولا تفرقوا۔ فرقے باز مولویاں توں بچ جاؤ، قرآن اور سنت دے نیڑے ہو جاؤ۔ بھائی، میں تے اس گل دا قائل ہاں بھئی، جو قرآن اور سنت وچ اے، او من لو، جو نہیں، اوہنوں چھڈ دیو، ضد نہ کرو۔ ضد دین تے نہیں نا۔ قرآن اور سنت تے جو سمجھایا جائے، وچ آ جائے، وہ بھائی من۔ میرے عزیزو، میرے ساتھیو، اقبال آہندے نیں، گرچہ بت ہیں، میری جماعت، میرا فرقہ، میری قوم، میری کمپنی، میرا قبیلہ، میری سیاسی جماعت، اسی کتنیاں رنگاں وچ تقسیم ہو گئے۔ اور پھر اگوں جتنے پیر نیں، انہاں ساریاں دے اپنے اپنے مڑ اگوں رنگ ٹوپیاں تے دوپٹے تے او انہاں بنائے نیں، جیویں آ بھیڈاں نہیں رنگ لائی دا۔ آ ساڈیاں نیں تے آ تیریاں نیں، چگیندے کٹھے رہنے آں تے مڑ شامی منے منے کر لاں گے، رنگاں دی سیان پوے۔ بھائیا سمجھ آئی جے کوئی؟ ایہہ ساریاں نے آپو اپنیاں بنائیاں نیں، یقین کرو۔ ایٹماسفیئر ویکھ کے پتہ لگ جاندا اے آ بندہ کیہڑی کمپنی دا اے۔ پھر بندے دا ایٹماسفیئر ویکھ کے نا، اوہدا تے پتہ لگ جاندا اے بھئی، ایہہ جے ضرورت توں زیادہ شلوار اتاں کیتی اے نا، ایہدی کمپنی کیہڑی اے؟ مطلب، ویکھیا اندازہ ہو جاندا اے، ہری پگ والا اے تے ایہہ کون اے، کھٹی پگ والا اے تے ایہہ کون اے، چٹی پگ والا اے تے کون اے۔ ایہہ ایٹماسفیئر اے۔ ایٹماسفیئر توں اندازہ ہو جاندا اے کہ ایہہ کیہڑی کمپنی دا بندہ اے۔ تو بھائی صاحب، ایہہ مطلب ساڈا عجیب جیہا ایہہ رنگ اے، عجیب جیہا ماحول اے۔ مسلمان بننا چاہیدا اے۔ ھو سماکم المسلمین۔ میرے پیارے عزیزو، آؤ سنو تے یاد کر لو۔ ایہی گل اقبال کیتی اے، گرچہ بت ہیں جماعت کی آستینوں میں، مجھے ہے حکم اذاں لا الہ۔ بس ساڈا تے کم اے بانگ دینا، جس پڑھنی ہووے پڑھ لے، مرضی مالک دی اے، اس کینوں پڑھن دینی۔ بس درویشو اور عزیزو، اک گل میں تہاڈے نال، پڑھیا کرو یار، پڑھیا کرو نماز، خدا دا ناں اے، مسیتے آویا کرو۔ میں وی ایتھے اج آ پڑھی اے تے ویکھیا بھئی تسی کنے کو عاشق ہو۔ مسیتے آؤن والے اصل تے عاشق نیں۔ ویسے عاشق وی کیسے نیں، اڈیکدے رہندے نیں، نماز پڑھی لوے، مڑ مسیتے جانا اے۔ ایسے عشق توں صدقے جاواں۔ جیہڑے حقے تے بیٹھے رہندے نیں، ڈیرے تے بیٹھے رہندے نیں، تے اچھا، ہن میں تے نہیں کدی ایسی محفل وچ گیا۔ اگے کدی کدی میں ویکھدا ساں، داریاں وچ جٹ بیٹھے ہوندے سن تے اذان شروع ہونی تے انہاں آکھنا، "چپ کر جاؤ، بانگ ہو لین دیو۔" بانگ ہونی تے انہاں اٹھ کے مسیتے نہیں آؤنا، جیہڑے کوڑ اگے دبدے پئے، مڑ انہاں نوں شروع ہو جانا۔ میں کہیا بھئی، اذان دے احترام آلی تے گٹھ کڈھ چھڈی۔ او اذان دا مطلب تہانوں چپ کرانا نہیں ہے، اذان دا مطلب تہانوں اراں سدنا ہے۔ ایہہ تے تساں ہور خرابی کیتی، نالے دھیان نال سن کے مڑ نہ آئے۔ مطلب اک بندہ ہوندا جی، میں تے سنیا ہی نہیں، دھیانے لگا سی۔ اوہ کی آکھے گا جیہڑا دھیان نال، تسلی نال سن کے تے اگوں آہندا ہے، محمد رسول اللہ، تے لے آہندا، لے ہن بسم اللہ شروع۔ ٹی وی آلے آہندے ٹی وی چلاؤ، فلم آلے آہندے فلم چلاؤ، تاش آلے آہندے لے بس سٹ پتہ۔ میں کہیا بھئی چنگا سواد کڈھیا جے اذان سن کے۔ بھائیا، مسجدیں ہیں مرثیہ خواں کہ نمازی نہ رہے۔ نماز پڑھیا۔ بابا مسجد آیا کرو۔ دین دی آبادی تاں ہے، صوفی کیسے ہو؟ دین دی آبادی تاں ہے جدوں تساں مسجداں آباد کرو۔ اور مسجداں وچ آپ نماز پڑھیا کرو اور مساجد نوں آباد کریا کرو۔ اللہ تعالیٰ اپنے محبوب دا صدقہ تہاڈے تے اور میرے تے کرم فرمائے۔ الحمدللہ رب العالمین۔ الصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین وعلی آلہ وصحبہ اجمعین۔ یا مولا کریم، میرے سب بچیاں تے اپنی برکت نازل کریں، خیر نازل کریں۔ حضور دے دین دا خادم بنائیں، دین تے عمل کرن والا بنائیں۔ جو جو ساتھیاں اپنے دل وچ دعاواں رکھیاں نیں، سب دیاں پوریاں فرما۔ اے سیٹھ برادران جنہاں اے تبلیغی نشست رکھی ہے، محفل کرائی ہے، یا اللہ انہاں دے رزق وچ، مال وچ، جان وچ، کاروبار وچ برکتاں فرما۔ اپنیاں رحمتاں، اپنا کرم، اپنا انعام انہاں تے نازل کر۔ یا اللہ تو محبوب غفور الرحیم، ساڈے ساریاں تے کرم کر، انہاں دے فوت ہون والیاں نوں جنت عطا کر، ساڈے ساریاں دے ماں باپ، مومنین مومنات دی بخشش فرما۔ صلی اللہ۔ لے بھئی ساریاں نال سلام ہو گیا۔